سیدہ خاتون جنت دے آن تے میرا نبی استقبال کرے، کیا بلند مرتبہ وے سیدہ زہرا پاک دا عظمت آل نبی لوگوں عظمت آل نبی جنہ دا استقبال سارے نبیاں دا امام کرے، کڈی بلند شان عظمت آل نبی اللہم صلی علی محمد وعلی آل محمد عظمت آل نبی بھول نہ جانا۔ اج دی اے مختصراً محفل پاک بسلسلہ حضرت شہزادی کونین ام الحسنین ملکہ فردوس اعلی شہزادی رسول جناب زہرہ بطول حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے وصال با کمال دے حوالے دے نال آپ دے ذکر خیر دی اس محفل پاک نو منعقد کیتا گیا۔ دعا ہے خالق کائنات باوسیلہ ذکر سیدہ زہرا سلام اللہ علیہا اللہ کریم ساڈا سب دا مل بیٹھنا اس ذکر پاک دی بزم دے اندر اللہ قبول فرمائے۔ رب کائنات اے ذکر پاک دی بزم نو اسا سب دے واسطے دین و دنیا دی خیر و برکت دا ذریعہ بنائے اور آخرت دیاں بہتریاں دا اللہ سبب پیدا فرمائے۔ قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا رب کائنات نے اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں اپنا کلمہ پڑھن والیاں نو انہاں غلاماں نے مصطفیٰ نو مدینے دیا تاجدارہ ارشاد فرما دے اے ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ما زاغ دے کاجل والیا سونیا اپنے وفادار غلاماں نو ارشاد فرما دے یا اللہ کی آنکھاں فرمایا سونیا فرما دے اسألکم علیہ اجرا جڑا تانوں میں کلمہ پڑھایا ہے اسلام عطا کیتا ہے اے دی قیمت میں تواڈے کولوں کچھ نہیں منگدا الا المودۃ فی القربى، بس اتنی بات ہے کہ جڑے میری قرابت والے نے انہاں نال مودت کریا جے۔ انہاں نال کی فرمایا جڑے میری قرابت والے نے انہاں نال بولو تے صحیح انہاں نال اللہ دا قرآن ہے، قرآن پڑھیے یا ترجمہ کریے زبان دے نال قرآن پڑھیا جاوے یا قرآن دا ترجمہ کیتا جاوے اللہ دونوں چیزاں تے ہی اجر عطا کردا ہے، دونوں چیزاں تے ثواب ملدا ہے، نیکی ملدی۔ اللہ فرماتا ہے مدینے دے تاجدارہ اپنے غلاماں نو ارشاد فرما دے کہ جڑا میں تانوں کلمہ پڑھایا ہے جڑا اسلام عطا کیتا ہے قرآن عطا کیتا ہے اے دی قیمت اے دا صلہ تواڈے کولوں میں کچھ نہیں منگدا الا المودۃ فی القربى، جڑے میری قرابت والے نے انہاں نال مودت کریا جے۔ قرابت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کنہ کنہ نو حاصل ہوئی؟ اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ قرابت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یاد رکھو سرکار دی حدیث سے فرمایا
نبیاں دا ذکر عبادت ہے تے ولیاں دا ذکر گناہاں دا کفارہ ہے. نبیاں دا ذکر کی ہے عبادت ہے، کی ہے عبادت ہے، ولیاں دا ذکر گناہاں دا کفارہ ہے. تو ایک کنہ دی بات ہو رہی ہے جنہ دے درد تمام اولیاء غلام نے، جنہ دے گھر تو ولایت دا آغاز ہوندا پیا ہے. کوئی آیا لے کے چلا گیا، کوئی عمر بھر نہ پا سکا، میرے مولا اس میں ہے گلا کیا، یہ تو اپنا اپنا نصیب ہے. کوئی ایتھے بہ کے بھی ایتھے نہیں بیٹھا ہوندا. قرابت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر کون کون نے؟ مسلک حق اہل سنت و جماعت، عقیدہ اہل سنت دے مطابق قرابت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر رسول پاک صلی اللہ علیہ وسلم دی آل اولاد ازواج، انج کہہ لو آل مصطفیٰ بھی قرابت رسول والے، اولاد مصطفیٰ بھی قرابت رسول والے، ازواج مصطفیٰ بھی قرابت رسول والے، اصحاب مصطفیٰ بھی قرابت رسول والے، اور ازواج مصطفیٰ بھی قرابت رسول والے نے. اہل سنت و جماعت دا عقیدہ قرآن و حدیث دے مطابق ہے بحمدللہ تعالی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قرابت والے کون؟ جنہ دیاں بیٹیاں میرے مصطفیٰ دے نکاح وچ آئیاں وہ بھی حضور دی قرابت والے نے، تے جنہ دے گھر میرے نبی دیاں بیٹیاں گئیاں وہ بھی مصطفیٰ دی قرابت والے نے. یہ تمام قرابت مصطفیٰ والے نے صلی اللہ علیہ وسلم. تو فرمایا جڑے قرابت والے نے انہاں نال مودت کریا جے. کی کریا جے؟ انہاں نال مودت کریا جے. یاد رکھو صحابہ بھی قریب، صحابہ دی جماعت مصطفیٰ دی قرابت والے، صدیق و فاروق عثمان و علی، جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، جناب ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ، یہ تمام حضور دی قرابت والے نے. بولو یہ کون نے؟ حضور دی تمام امہات المومنین ازواج مطہرات جنہ دا نکاح پاک نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہویا، وہ بھی میرے نبی دی تمام ازواج مطہرات بھی مصطفیٰ دی قرابت والیاں. تمام سرکار دی اولاد بیٹے بیٹیاں میرے نبی دیاں 4 بیٹیاں نے. بولو کنیاں بیٹیاں؟ چاروں بیٹیاں سرکار دی قرابت. تواڈے ساڈے چ فرق ہے یا تسی سیدہ زہرا دا صرف نہ لیندے ہو؟ اسی حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا، سیدہ زینب سلام اللہ علیہا، جناب سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا، اور سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، سرکار دی ساری اولاد نو مننے ہیں. اسی سنی ہیں الحمدللہ، اسی سرکار دی ساری اولاد نو مننے ہیں. اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا طیبہ طاہرہ، آپ فرما دیاں نے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دے مشابہ، یعنی کہ جویں سرکار دا آرام کرن دا انداز ہے، جویں امام الانبیاء کریم آقا علیہ السلام آرام کر دے نے، جویں میرے نبی امام الانبیاء علیہ السلام گفتگو شنی فرما دے نے، جویں مدینے دا تاجدار بیٹھ دے نے، جویں امام الانبیاء اٹھ کے کھڑے ہون دے نے، جویں نبیاں دے سلطان آرام کر دے نے، آپ فرما دیاں نے اما جی سیدہ طیبہ طاہرہ سیدہ عائشہ سلام اللہ علیہا فرما دیاں نے رب کعبہ دی قسم ہے میں سوائے سیدہ زہرا تو کسے نو بھی انج دے مشابہ نہیں پایا. یہ سارے کام اگر ویکھے نے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے اندر ویکھے نے، میں ویکھیا وے جویں نبیاں دا سلطان آرام کردا وے ایویں سیدہ زہرا آرام کر دیاں نے. جویں امام الانبیاء علیہ السلام کلام فرما دے نے ایویں سیدہ زہرا سلام اللہ علیہا کلام کر دیاں نے. جویں امام الانبیاء علیہ السلام دے اٹھن دا انداز مبارک ہے انج سیدہ پاک اٹھ کے کھڑیاں ہوندیاں نے. جویں خدا دی خدائی دا بادشاہ بیٹھ دا وے ایویں سیدہ زہرا سلام اللہ علیہا بیٹھ جاندیاں نے.
آپ دے بیٹھن اٹھن بولن چالن آپ دے تمام انداز اوہی انداز نے جڑے ختم نبوت دے تاجدار رب دے یار دے انداز نے اللہ اللہ قربان جاواں اے درویش سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا طیبہ طاہرہ آپ فرما دیاں نے جدوں امام الانبیاء علیہ السلام دی شہزادی خاتون جنت سیدہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ جدوں امام الانبیاء دے گھر تشریف لے آندیاں سن یعنی آپ فرما دیاں نے جدوں ساڈے گھر امام الانبیاء دی لخت جگر حضرت سیدہ فاطمہ الزہرا شادی تو بعد مولا کائنات دے کروں چلنا مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے گھر تشریف لے آنا تے آپ فرما دیاں نے میں کی ویکھے آوے امام الانبیاء علیہ السلام آپ نے سیدہ زہرا پاک نو ویکھنا جدو حسنین کریمین دی اما جان نو ویکھنا جدو تیرے تے میرے نبی نے اپنے جگر دے ٹکڑے نو آندیاں ویکھنا میرے نبی نے اٹھ کے کھڑے ہو کے سیدہ زہرا سلام اللہ علیہا دا استقبال کرنا سیدہ زہرا سلام اللہ علیہا دا استقبال کرنا یا سیدی یا رسول اللہ مدینے دیا لاڑیا تسی نبیاں دے سردار ہو امام الانبیاء بن کے آئے ہو ختم نبوت دے تاجدار بن کے آئے ہو سونیا تسی شہزادی واسطے اٹھ کے کیوں کھڑے ہوندے ہو فرمایا چپ کر جاؤ تانوں نہیں پتا یاد رکھے آجے نبی عمل کر کے پیا دسدا اے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی ایک آواز نال خراج تحسین پیش کرو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر دیکھنا غیر کی باتوں میں نہ آنا امام الانبیاء اٹھ کے کھڑے ہو جاندے نے جدو سیدہ زہرا پاک دی آمد ہوندی ہے میرا نبی اپنی مسجدگاہ تو اٹھ کے کھڑے ہو جاندے نے سیدہ خاتون جنت دے آن تے میرا نبی استقبال کرے کیا بلند مرتبہ وے سیدہ زہرا پاک دا عظمت آل نبی لوگوں عظمت آل نبی جنہ دا استقبال سارے نبیاں دا امام کرے کڈی بلند شان عظمت آل نبی اللہم صلی علی محمد وعلی آل محمد عظمت آل نبی بھول نہ جانا سیدہ خاتون جنت دے آن تے میرا نبی استقبال کرے کیا بلند مرتبہ وے سیدہ زہرا پاک دا عظمت آل نبی لوگوں عظمت آل نبی جنہ دا استقبال سارے نبیاں دا امام کرے کڈی بلند شان عظمت آل نبی اللہم صلی علی
محمد وعلی آل محمد، عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، عظمت آل نبی۔ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، عظمت آل نبی بھولنا جانا، اے بھول نہ جانا، عظمت دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں، دیکھنا غیر۔ فرشتہ اجل جب سنی کا تعارف پوچھے، فرشتہ اجل جب سنی کا تعارف پوچھے، یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں، یہ گدائے۔ ایک آواز نال سارے، یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں، یہ گدائے در زہرا ہے بتانا۔ میرا نبی سیدہ زہرا دے آن تے اٹھ کے کھڑا ہو جاوے، میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم قربان جاواں سیدہ زہرا سلام اللہ علیہا دی شان، یہ ہوئی سیدہ زہرا پاک پھر اٹھ کے کھڑے ہی نہیں ہوئے۔ میرے آقا امام الانبیاء میرے نبی نے اٹھ کے استقبال کیتا، اپنی جگہ تے بیٹیا نو بٹھایا، استقبال کر کے اپنی مسندگاہ تے بٹھایا۔ زمانے والیاں نو میرے نبی نے دسیا، اے میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ تو بضعۃ منی، میرے آقا فرما دے نے اے فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، بولو فاطمہ میرے جگر دا ٹکڑا وے۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء نے استقبال کیتا، میرے نبی نے اپنی مسندگاہ تے بٹھایا۔ تیسرا کم کی کیتا ہے، امام الانبیاء علیہ السلام نے سیدہ زہرا پاک دی پشانی تے بہوسا دیتا ہے، نالے میرے نبی استقبال کیتا، متھا چومیا، اپنی جگہ تے بٹھایا ہے۔ کیا شان ہے سیدہ زہرا پاک، کیا عظمت خدا دی قسم۔ اسی اسے واسطے کہنے ہاں تا دم آخر کہندے رہنے، ہم ہیں گدا رسول کے، آلے رسول کے، ہم ہیں گدا رسول کے، آلے۔ او نہ پڑھیا جے سینے جو بو آندی ہوئے اہل بیت اطہار دے بغض دی، جڑا محبت والا ضرور رکھے گا، ہم ہیں گدا رسول کے آلے، ہم ہیں گدا رسول کے آلے رسول کے، مولا علی کے حضرت
زہرا بطول کے مولا علی کے حضرت زہرا جناب سیدہ زہرا سلام اللہ علیہا آپ دی بارگاہ وچ عرض کیتا گیا یا سیدہ کائنات اے سیدہ زہرا پاک اے تے دسو عورت دے واسطے حکم کیے پردے دا صحیح پردہ کیڑا ہے عورت واسطے بیبیاں پہنا واسطے خاص تحفہ ہے حضرت سیدہ خاتون جنت سلام اللہ علیہ چونکہ ساریاں جنت دیاں عورتاں دی سردار سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ تیرے تے میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم آپ دی شہزادی تمام جنت دیاں عورتاں دی سردار آپ دا ایک خاص تحفہ ہے امت مسلمہ دیاں اینا بیبیاں عورتاں واسطے اینا ماواں پہنا واسطے آپ دی بارگاہ سوال کیتا گیا یا سیدہ کائنات اے سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ سارا زمانہ تہاڈے در دا گدا ہے گدا گھر ہے یا سیدہ پاک تساں دی بارگاہ دے اندر ایک مسئلہ ہے او تے بیان فرماؤ رسول پاک دی بیٹی ام الحسنین مولا کائنات مولا مرتضیٰ دی زوجہ محترمہ ایک کون سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ جنہ دا باپ ویکھو نبیاں دا سردار ہے جنہ دا شوہر ویکھو ولیاں دا سردار ہے جنہ دے بیٹے ویکھو جنت دے جواناں دے سردار آپ دا مقام ہے وے آپ سارے جنت دیاں عورتاں دی سردار نے ایک کرانہ ہی سرداران دا اے بولو کرانہ ہی سید کرانہ ہے سرداران دا کرانہ میں حضرت سیدہ زہرا پاک سلام اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر مسئلہ پوچھیا گیا اے تے بیان کرو یا سیدہ کائنات سلام اللہ علیہ اے بیان کرو ذرا اے تے دسو عورت دا صحیح پردہ کیے آپ فرما دیاں نے فرمایا سن لو مسلمانوں عورتاں دا صحیح پردہ اے وے مسلمانہ دیاں عورتاں نو امام الانبیاء دی بیٹی نے تحفہ عنایت کیتا ہے فرمایا سن لو صحیح عورت دا اے پردہ وے نہ عورت کسے غیر محرم نو ویکھے نہ غیر محرم کسے عورت نو ویکھے نہ ہی کوئی غیر محرم کسی عورت نو ویکھے تے نہ ہی عورت کسے غیر محرم نو ویکھے آج کل کی رواج ہے کزن یہ ساڈا کزن ہے یہ سب تو وڈی بے وقوفی والا رشتہ ہے یا شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پڑھ کے ویکھو قرآن حدیث عورت واسطے جیڑ تو بھی پردہ ہے عورت واسطے دیور تو بھی پردہ ہے چاچے دے بیٹیاں تو پردہ ہے تائے دے بیٹیاں تو پردہ ہے تو سیدہ کائنات سلام اللہ علیہ دیاں غلامہ جڑیاں بیبیاں نے انہاں واسطے فرمان تحفہ ہے سیدہ کائنات سلام اللہ علیہ دا فرمایا کہ عورت دا صحیح پردہ ہے یا کہ نہ غیر محرم مرد عورت نو ویکھے تے نہ عورت کسے غیر محرم نو بولو غیر محرم نو یہ پردہ ہے جنت دیاں عورتاں دی سردار جنہ دے جھنڈے دے تھلے ساریاں بیبیاں نے قیامت والے دن ہونا ہے آپ فرما رہی نے او سیدہ کائنات فرما رہی نے کہ جنہ دا ایک وال چادر شریف چو باہر آوے نا ایک وال چادر مبارک چو باہر آوے سردہ تے سورج اپنیاں کرنا چھپا جاندہ ہے سورج اپنیاں کرنا چھپا جاندہ ہے تو ہے شرم و حیا کی تاجدار تو ہے شرم و حیا کی تاجدار تو ہے شرم و حیا کی تاجدار
فاطمہ تو ہے باغ نبی کی بہار. اللہ اکبر. اتنا پردے دا تقدس. سیدہ زہرا سلام اللہ علیہا کارا کے دسیا سیدہ پاک سر تے چادر. جس ویلے چادر نو درست کیتا سورج آپ ہی نکل آیا. اینا پردہ اللہ اکبر کہ جنہ دے قدم مبارک دا نشان بھی کسے نہ ویکھیا ہوئے. ایویں تے آپ دے بچیاں نے مصطفیٰ دا دین نہیں بچا لیا. حسنین کریمین نے ایویں دین مصطفیٰ دی رکھوالی نہیں کی تھی. یہ دے پیچھے بہت بڑی حکمت ہے کہ سیدہ کائنات سلام اللہ علیہا ساڑیاں ماما پہنا تے نماز دی پرواہ نہیں نہ کر دیاں. اللہ توفیق عطا فرمایا کھو آمین. جڑے گھر 5 ویلے نماز پڑھی جائے, قرآن پڑھیا جاوے, درود و سلام پڑھیا جاوے, اللہ دی عزت دی قسم او کار اللہ دی رحمت دا مرکز بن جاندا ہے. ساڑیاں پہنا واسطے سیدہ زہرا پاک دے وصال دے موقع تے میں بات کر رہا ہوں, بڑا بڑا تحفہ ہے. پر ساڑی موبائل تو جان چھٹے تے پھر ہے نا. اگے ٹی وی ہوندا سی, ٹی وی وہ بعد پھر ٹی وی ہو گئی. اب موبائل والا کام رات 12 بجے تکر جناب تے ڈرامے جو جہان دا گند ہو ویکھنا. صبح اذان ہوندی اس ویلے کتے سو جاندے نے, کتے سوندے نے صبح دے ٹائم تے اذان دے ویلے. یاد رکھے ساری رات گلیاں دے وچ پھردے نے, گلیاں وچ بولدے نے, گلیاں وچ پھونکدے نے. لیکن جدو رحمت خداوندی تقسیم کرن دا ویلا آندا ہے نا تے اس ویلے او سرکار نے فرمایا اپنے گھر جڑے بچے نے نا انہاں نوں بھی اس ٹائم تے جگا دیا کرو, آپے بھی اٹھ پیا کرو. یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجہ کی ہے؟ فرمایا اے ٹائم اللہ دا رزق تقسیم کرن دا ٹائم ہے. جڑا اس ویلے ستا رہا وہ سمجھو ستا ہی رہا ہے, وہ محروم ہو گیا ان رحمتاں تو. گھر وچ وڈے نے, چھوٹے نے, مرد نے, عورتاں نے, اس ویلے ہر ایک نو اٹھنا چاہیے, جاگنا چاہیے. سیدہ کائنات سلام اللہ علیہا اللہ اکبر آپ ساری ساری رات اللہ دے حضور سجدہ کر دیاں نے, نماز ادا کر دیاں نے. سجدہ کرنا اللہ اللہ قربان جاواں, ساری ساری رات سجدہ کرنا. رات پئیے نماز پڑھن لگیاں نے, قیام وچ قرآن پاک پڑھ رہیاں نے. قرآن دا سپارہ مک گیا, دوسرا مک گیا, تیسرا مک گیا, چوتھا مک گیا. آخر کر جڑے ویلے سجدے دے اندر سر رکھے آوے, رکوع تو بعد سجدہ کیتا آوے, جناب سیدہ سلام اللہ علیہا آپ سجدے دے اندر پڑھ رہیاں نے سبحان ربی العالی. ادھر سبحان ربی العالی دی صدا بلند کیتی ہے. ادھر جناب بلال پاک نے فجر دی اذان پڑھنا شروع کر دیتی. جدو فجر دی اذان پڑھی ہے جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فجر دی اذان پڑھی ہے, اللہ اکبر اللہ اکبر. فجر دی اذان جس ویلے پڑھنا شروع کیتی ہے, حضرت بلال پاک دی اذان دی آواز سن کے سیدہ کائنات سلام پھیرن تو بعد رو کے آخدیاں نے یا رب العالمین ایک رات تے او جی بنا دے جڑی رات تیرے نبی دی بیٹی رج کے ایک سجدہ ہی کر لوے, رج کے ایک سجدہ کر لوے. میری او ماؤں بہنوں توجہ دے نال اس بات نو سماعت کرو. سیدہ زہرا دے جھنڈے تھلے قیامت نو انہیں ہی کھلونا ہے خوش نصیب بی بی نے کہ جدا کردار تے جدی گفتار, جدا چلنا پھرنا اٹھنا بیٹھنا, جدا تمام تر معاملات جڑے نے نا او سیدہ زہرا پاک سلام اللہ علیہا آپ دی سیرت دے نال مل جل گئے نا. آپ دی سیرت تے جدی زندگی بسر ہوئی ہوئی اللہ دے فضل و کرم دے نال اللہ انہوں سیدہ زہرا دے جھنڈے دے تھلے جگہ عطا فرمائے. نعرہ رسالت, نعرہ رسالت. کو نہیں ساڈا بھی بال بچہ ہے تے اسی بھی روزہ رکھیا ہے,
تسی تے انجی بالکل موکی گئے جے بالاں دی آواز ہے باقی چپ کر کے بہ رہے ہو ایڈا لگن ڈیا ہے تسی چوندا رکھ کے آئے ہو پریشان بیٹھے ہو سیدہ زہرا پاک دا ذکر ہے سبحان اللہ ہم ہیں گدا رسول کے آلے رسول کے ہم ہیں گدا رسول کے ہم ہیں گدا رسول کے آلے ہم ہیں گدا رسول کے آلے رسول کے مولا علی کے حضرت زہرا بطول کے مولا علی کے حضرت زہرا میں عرض کر رہا ہوں ساڈیاں ماواں پینا واسطے خاص تحفہ ہے سیرت سیدہ زہرا نو اپناؤ کل چنڈے تھلے اللہ جگہ عطا فرمائے جن نے جنت دے وچ جانا ہے تے جنت دے وچ جا کے سیدہ زہرا دی غلامی دے وچ کھڑے ہونا ہے نا سرداری جنہیں چاہتی ہے میری بہن میری ماں کہ سرداری مینوں نصیب ہوئے نبی پاک دی لاڈلی بیٹی دی انہوں چاہیے کہ اپنی زندگی نو مصطفیٰ جان رحمت دی شریعت نال رنگ لوے اللہ اکبر تو آؤ عزیزان گرامی نبی کریم علیہ السلام دے غلام و آخری بات اس تو بعد اجازت ایک دن نا مولا کائنات مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ نماز عشاء دی ادا کی تھی عشاء دی نماز سرکار دے پیچھے پڑھ کے نا آپ تھوڑا جا لیٹ گھر تشریف لے کے گئے مولا علی شیر خدا مسجد نبوی شریف چ با جماعت نماز ادا کی تھی تھوڑا جا لیٹ گھر گئے نا تے جناب زہرا سلام اللہ علیہ نے آخیا میرے سر تاج من اج تسی لیٹ گھر آئے ہو پتہ چلیا مسجد وچوں عشاء تو بعد لیٹ جانا گھر نبی پاک دے پیارے علی دی سنت ہے ساڈے بیلی تے 2 سنتاں 3 ودر پڑھ کے جُتی پائی تے گھر ٹر گئے ہو جا کام ہوندا ہے نا مسجد دے وچ بہنا اے بھی عبادت ہے جناب مولا علی مرتضی شیر خدا آپ لیٹ گئے گھر تے سیدہ زہرا پاک عرض کر دیاں نے میرے سر تاج من اج لیٹ تشریف لے آئے ہو فرمایا یا سیدہ اج تواڈے بابا جان امام الانبیاء علیہ السلام ساڈے آقا و مولا نے نا عشاء دی نماز پڑھ کے تے دین خدا دسنا شروع کر دیتا اج امام الانبیاء نے نا دین سکھانا شروع کیتا تے صحابہ بیٹھے میں بھی بیٹھا رہا حضور دس دے رہے شریعت اپنی دے مسائل خدا دا دین دس دے رہے اسی سن دے رہے آخر تے حضور نے دعا فرمائی تو سرکار نے اجازت دیتی تھی اسی آ گئے تے سیدہ پاک پوچھن لگیاں میرے سر تاج من اے تے دسو کہ میرے ابا جان نے کی فرمایا ہے کی دسیا ہے آخیا جی دین دس رہے سن تے وچ ایک انہوں نے ایک بڑے حیران کن ایک بات ارشاد فرمائی نے سیدہ پاک پوچھن لگیاں جی وہ کی عزیزہ نگرامی جناب مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سیدہ خاتون جنت سلام اللہ علیہ نو فرمان لگے اے سیدہ پاک سلام اللہ علیہ اج تیرے بابا جان جناب محمد عربی علیہ السلام آپ دین رسول کریم دس دیاں دین خدا دس دیاں اللہ دے ایک نبی دا ذکر کیتا حضرت سلیمان پاک دا ذکر کیتا وے آپ نے انہاں دی بیٹی دا تذکرہ بیان کیتا ہے سلیمان نبی دی بیٹی دی شادی دا جڑا ذکر کیتا نے کہ جدوں آپ نے اپنی بیٹی دی شادی کی
کی تھی، سلیمان نبی نے اپنی بیٹی دی شادی کی تھی، اپنی بیٹی نو جڑی جتی پہنائیے شادی دے موقع تے، اس جتی نو سونا ہیرے جوہرات اے جناب لال لگے ہوئے نے، سونے دے نال او جتی جڑی ہوئی ہے، ہیرے جوہرات دے نال جڑی ہوئی ہے جتی، اور فرمایا جناب سلیمان علیہ السلام نے اپنے دماد سر تے جڑا تاج پہنایا وے انہوں بھی سونا لگا ہویا وے، سونے دے موتی ہیرے جوہرات لگے ہوئے نے۔ جس ویلے سیدہ کائنات سلام اللہ علیہ نے سنیا، آپ دے دل دے اندر چونکہ مولا کائنات نے ایک جرنل بات کیتی ہے جو سن کے آئے نے وہ بیان کیتا ہے، سیدہ کائنات دے دل دے اندر خیال پیدا ہویا کہ کدھر علی پاک دے ذہن میں نہ ہوئے کہ ادھر سلیمان دی بیٹی جنہ دی جتی نو سونے ہیرے جوہرات لگے ہون، آپ دا دماد جدے سر تے تاج جڑا وے انہوں ہیرے سونا جوہرات دے لگے ہون، موتی لگے ہون۔ تو ادھر جناب مولا کائنات دے کار ویکھو کی سامان ہے، جہیز دے اندر کی ملیا وے، آپ دے ذہن دے اندر جدو یہ خیال پیدا ہویا اللہ اللہ قربان جاواں، ادھر نبیاں دے تاجدار امام الانبیاء دی بیٹی سیدہ خاتون جنت جس ویلے آپ نو جناب والا پریشانی لاحق ہوندی ہے، میرا نبی پریشان ہو جاندا ہے، جدو امام الانبیاء پریشان ہون، اے پریشانی اللہ وحدہ لا شریک جلا مجدہ الکریم نو گوارا نہیں۔ ادھر کی ہویا رات دا پہرے رام پہ کر دینے، جناب مولا مرتضی شیر خدا نے کی ویکھیا، قیامت برپا ہو گئی، میدان محشر لگ گیا وے، میدان محشر دے اندر کی ویکھیا ایک سٹیج لگا ہے، او سٹیج دے اوتے ایک اعلیٰ ترین ممبر بچھڑیا ہویا وے، اس ممبر دے اوتے امام الانبیاء دی بیٹی سیدہ خاتون جنت بیٹھی ہے، جناب سیدہ پاک ممبر تے جلوہ کرنے، مولا کائنات مولا مشکل کشا جا کی ویکھ دے نے، فرمایا کہ لاگے جڑیاں بیبیاں نے بڑے جناب ادب دے نال کھڑیاں ہویاں نے، اے بہت زیادہ ہجوم ہے لوگاں دا اس مقام تے عورتاں دا۔ ادھر کی ویکھیا ایک بی بی ہے، ایک لڑکی ہے جن نے ہیرے جوہرات سونے دے موتیاں دے نال تھال پریا ہویا، انج کر کے سیدہ پاک دے سامنے کھڑی ہوئی ہے تے کہہ رہی ہے، اے تمنا پی کر دیے کاش سیدہ دی نظر میرے تے پہ جائے، سیدہ میں نو ویک کے مخاطب ہو جان، مگر سیدہ کائنات توجہ نہیں کر رہی ہیں۔ مولا کائنات مولا مشکل کشا بولے، اے محشر دے میدان میں چونا لیو بی بیو، اے تے دسو اے جڑی موتی لے کے کھڑی ہیرے جوہرات دا ٹرے پر کے کھڑی ہے اے کون ہے؟ ہاتھ فے غیبی چو آواز آن دیئے، اے پیارے علی اے سلیمان نبی دی اوہ بیٹی ہے جدا ذکر امام الانبیاء کو لو سن کے آئے، اے سلیمان نبی دی اوہ بیٹی جدا ذکر امام الانبیاء کو لو سن کے آئے ہو۔ کیڑی عورت وچ کائنات جس نے اے زہرا وانگ پائی شان جلی ہووے، جس دے پتر حسنین جے لال ہوون، جس دے پتر حسنین جے لال ہوون، اے شوہر جس دا مولا علی ہوئے، بوا ایک پاسے نیویں تون کر کے اوہ جس دی لنگی فرشتیاں گلی ہوئے، سائیں مودی ریس کوئی کی کرے، اے گود محمد وچ جڑی پلی ہوئے،
جناب سیدہ زہرا سلام اللہ علیہا کی مقام ہے، آپ نے دسیا مسلمان عورتوں یاد رکھو پردہ ایدا نہ ہے کہ غیر محرم بھی کسی غیر عورت نو نہ ویکھے تے کوئی عورت بھی کسی غیر محرم نو نہ ویکھے۔